ختم یا خرید یا کولخانی یا قرآن خانی یا دعائے مغفرت یا اجتماعی دعا کہیں خیر ناد نالوی فلانے دہاڑ فلانی جاتے منعقد تھیسی سارے برا کٹھے تھیسو تے سارے ثواب ہو سی رب محمد دی قسم چاہ کے پیا تھا باپ وضو بیٹھا میں غلط گال نہیں بھی پیا کرے دا میں نے سر سے قرآن رکھچا والوی گال یا کرے سا حدیث دی کائیں کتاب دے وچ بخاری ہوئے تیڑی مرضی ترمذی ہوئے تیڑی مرضی ابو داؤد نسائی ابن ماجہ مسلم مشکات حدیث دی کائیں کتاب ہوئے جا کے گھننا ان دے وچ روایت موجود ہوئے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فلانے صحابی دے فوت تھیمن تو بعد جنازے کنو پہلے یہ بات دے وچ اے اعلان کیتا ہے خدا دی قسم جا کے پیادا مسلک والوی تینا قبول واہ جی واہ جی واہ سبحان اگر نہ ہوگی تو فل حضور سائن دا طریقہ اپنا ابن ماجہ حضرت عبداللہ ابن جریر بجلی رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں کننا نعود الاجتماع الى اہل المیت وسنعہم الطعام من النیاحہ پاک نبی دا صحابی فرمیندہ پہ آئی بے اسا میت تے کر کٹ کرن کو تے لوگا کی تے کھانا پکا من کو حرام سمجھ دیا سے او دیوبند دا مسئلہ حدیث تے مطابق کھڑا ہی بھی اسا ہی کٹ کو جائز نہیں سے سمجھ دے تینا عمل پاک نبی دی حدیث تے نیوے کھڑا شریعت تے نیوے کھڑا حدیث تو نکھا دے مسلک تینا سچا حدیث مائے بھی کھا دے مسلک تینا سچا واہ جی واہ